قائم امام منتقم دے ظہور دی خاطر دعا منگدا پی وہ امام سے جس دی اساں تساں ریت جس بندے نو وقت دی حجت دا انتظار نہیں اس بندے دی زندگی حیوان دے برابر ہے لہٰذا اگلے پچھلے سارے عزادار رل کے آمین آکھو مالک اللہ ہن بارواں مولا جلدی آئے من سات لیل و نہار ولیوں و حافظوں و قائدوں و ناصروں و دلیلوں و عینوں حتی تسکنہ ورزق توان و تمتعہ فیہا طویلا مالک اللہ اس ذکر پاک نو اپنی بارگاہ دے وچ قبول فرما الہی اس پاک ذکر دا صدقہ بانیان مجلس پیارے بھائیاں دے رزق مال جان عزت آبرو وچ اضافہ فرما الہی اس پاک ذکر دا صدقہ بانیان مجلس اور حاضرین دے جتنے بھی مرحومین اس دنیا تو چلے گئے درجات بلند فرما ملک اللہ بیمار مومنین کو مکمل صحت عطا فرما الہی سکھدیاں جھولیاں نو صحب اولاد فرما دعا پہلے بھی تھوڑے واسطے منگدہ کھڑا اور ولا بھی تھوڑے واسطے پہ منگنا اور بہت بڑی دعا پہ منگنا میں لیدہ کرنا چاندہ زدار آمین دے بھی شامل نہیں پہ ہوں سارے رل کے آمین اکھے کیونکہ بابا دعاوان دی قبولیت والی جگہ ہے مجلس حسین مالک اللہ جتنے ہاتھ تیری بارگاہ بلند ان آزادارانوں اس سے سال کربلا و شام دا زوار بڑا الہی اساں سارے اندی پہلی اور آخری دعا ہے ہادی برحق حجت دوران حقیقی بقیت اللہ حقیقی آیت اللہ دے ظہور تاجیل فرما سارے عزادار ال کے دعاواں دی قبولیت دی خاطر بلند آواز نال درود پڑھو اللہم صلی اللہ محمد وآلہ والا بھی کوشش کرو اپنے اپنے پورے دی قبولیت دی خاطر بلند آواز نال درود پڑھو اجازت ہے سے میں اپنے آپ نو تھوڑا نہ سمجھو ماشاءاللہ کافی سارے عزادار جمع ہو والا بھی کوشش کرو تو ذہن میں جتنا جتنا محمد و آل محمد دی عزت مقام آبرو جتنی بلند ہے اتنی بلند صلوات پڑھ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ جعلنا من هباء الحسين صلوات الحمدللہ جعلنا من الباقين على مصائب الحسين صلوات سیدہ دے میدارو
بھینی نال تے میں کو کیوں مجبور کریں دیں کوئی جرم تاں دس ہوئی اللہ راسی دا کیوں ول ول کے دھڑکے سیدہ راضی بھلا انہیں جنازہ دار ہے کی تھی بابا 2 محرم دی ڈھل دی دی گرائی جدہ کربلا در راکل جنگل دے وچ علی دیاں دھیاں دے معاملہ پہنچن چاچا دھرتی کربلا دے حسین بادشاہ دے گھوڑے دے سنبھال لگن ہو رہا کہ شبیر دے گھوڑے دی واگی چاہت پایا ہے اچھر نے اکبر دا بابا تے رو کے فرمایا ہے میرا روک نہیں رہا میری آلیہ نال تے میں کو کیوں مجبور کریں دیں کوئی جرم تاں دس ہوئی اللہ راسی دا کیوں ول ول کے جھڑکے نہ جتنے ماتمی بیٹھے ہو تو کو ماتم دی دعوت دینا صحیح گل اگلی رونا لیے بابا ایمیں تک گئے شہر دریائے نہیں آدھا جی میں زمانے دا امام روندے ہی کھڑا ہے اپنے نوکر دے پاس دیکھ کے آدھے کھڑے ن جیندہ کلمہ پڑھ دیں ہویوں دی دھیدہ پترہ تے پیا وا تعظیم کریں دیں شریف دا پتر آیا جوانیو را میری تھکی ہوئی بھین روئے سیدہ راضی ہو اس غم دے سوا انشاءاللہ کہیں غم میں شاید